السلام علیکم سجنو، بیلیو تے مترو، تہاڈا کی حال چال اے؟ امید اے سارے ٹھیک ٹھاک ہون گے، ودھیا ہون گے ماشاءاللہ نال۔ تے جناب، رمضان مبارک دا تیسرے روزے دی سحری واسطے اٹھ کھڑے ہو گئے۔ ٹائم ہو گیا 4 وج کے تے 10 منٹ، تے تقریباً گھنٹہ پیا ہیگا۔ تے پردیس دے وچ پردیسی لوک کیویں روزہ افطار کردے نیں، کنی مشقت کرنی پیندی، کی کی کم نیں، کار نیں، سارا تہاڈے نال شیئر کراں گے۔ بہرحال، پاکستان سمیت دنیا بھر تے جتھے جتھے وی ساڈے پردیسی بھائی، ساڈے بھین بھائی رہندے نیں، اوہناں نوں تیسرے جیہڑا روزہ اے، اوہدی سحری جیہڑی اے نا، بہت بہت مبارک ہووے۔ تے ساڈے نال جڑے رہو اور ساڈے چینل پنجابی ببلو ولاگ نوں لائک، سبسکرائب تے شیئر کر دیو۔ تیسرے روزے واسطے الحمدللہ اسی اٹھ گئے ہیگے آں۔ تے روزے دارو، اللہ نبی دے پیارو، جنہے جنہے روزہ رکھنا اے تے اٹھ جاؤ۔ ماشاءاللہ موسم اج کل بہت ٹھنڈا ہیگا تے تسی سارے ویر، سارے بھرا، سارے سجن جیہڑے نا لازمی روزہ رکھو۔ تے آؤ فیر ساڈے نال رہو تے آجو فیر مٹھا مٹھا رمضان دا مٹھا مٹھا روزہ رکھیے ماشاءاللہ نال۔ تے انڈے بوائل کرنا رکھ دتے الحمدللہ نال۔ دو ساڈے نال ہیگا، دیکھو ساڈا ککر ماشاءاللہ۔ تے ایہہ جناب، ایہہ دیکھو، ایتھے ایہہ سالن جیہڑا ریڈی کرن لگے آں۔ ایہہ دیکھو، کیا بات اے جی۔ تے ایتھے سالن ریڈی کرے گا، انڈے بوائل کر لئے ہوئے نیں تے ہن باقی اسی روٹیاں لوا لیانے آں۔ الحمدللہ سحری دا انتظام ہو گیا، دہی آ گیا، اچار آ گیا، پانی آ گیا، انڈے آ گئے تے الحمدللہ تندور دی چوپڑی ہوئی روٹی آ گئی۔ الحمدللہ سارا انتظام ہو گیا سحری واسطے۔ تے دوست آ جان تے بسم اللہ کردے آں تے فیر سحری کردے آں گے الحمدللہ نال۔ تے آ جاؤ، جنہے جنہے وی پردیسیاں نال سحری کرنی ہیگی، آ جاؤ، موسٹ welcome. ماشاءاللہ، جنہے جنہے سحری کرنی، آ جاؤ۔ دوست تینوں آ گئے نیں۔ شہباز شریف، وزیر اعظم صاحب، کی حال چال اے؟ ٹھیک او؟ عبدالوقاص تے محمد ناصر، آ جاؤ، جنہے پردیسیاں نال سحری جیہڑی کرنی ہیگی اے، ماشاءاللہ نال۔ سحری الحمدللہ نال۔ آ جاؤ، تیسری سحری۔ روزے ویسے اج کل ٹھنڈے نیں، گرم نہیں ہے، تے اس واسطے روزہ جیہڑا ہے۔ چلو جی، بسم اللہ پڑھو۔ وبصومک غد نویت من شہر رمضان۔ جی الحمدللہ سحری ہو گئی اے، لیکن سحری دے نال دہی شہی سارا کجھ کھا لیا اے۔ ہن چائے جیہڑی اے نا چولہے دے اتے چڑھائی ہوئی اے تے میری ڈیوٹی اے کہ چائے بنانا۔ لو فیر چائے جیہڑی اے اسی بنان لگے، جنہے جنہے پینی اے تے آ جاؤ جناب اعلیٰ۔ اعلیٰ چائے بندی پئی اے تے بوائل تے بوائل آئی جاندے نیں۔ میں کہیا ذرا A1 کڑک والی چائے، سارا دن روزہ ہوندا تے اک دفعہ صبح نوں پینی ہوندی یا اک دفعہ رات نوں، تے VVIP کر کے جیہڑی نا بن جاوے۔ آ دیکھو، بوائل آ گیا، تقریباً پک گئی ہیگی فل۔ تے آ جاؤ فیر جنہے جنہے چائے جیہڑی اے نا پینی ہیگی اے۔ ایہہ دیکھو، ایویں پھینٹا لگدا پیا چاہ نوں، تے فیر پھینٹے نال جیہڑی نا زبردست جیہڑی اے تیار ہو جاندی اے الحمدللہ نال۔ تے ماشاءاللہ جی، تسی دسو نالے تہاڈا کی حال چال اے؟ رمضان دے روزے اچھے جا رہے او؟ لہندے پنجاب، چڑھدے پنجاب، باہر؟ تے ماشاءاللہ اس ٹائم اوہ خوش قسمت لوک ہوندے نیں جیہڑے سعودی عرب جا کے روزہ رکھدے پئے ہوندے نیں، اوتھے عمرے دی سعادت حاصل کردے پئے ہوندے نیں۔ تے ماشاءاللہ مسجد نبوی وچ جا کے روزہ افطار کرنا، سبحان اللہ، سبحان اللہ۔ لو جی، چائے ساڈی ریڈی ہو گئی اے تقریباً۔ لو جی، الحمدللہ، صبح اسی سحری کرن توں بعد نماز پڑھ کے، قرآن پاک پڑھ کے سو گئے سی، فیر اٹھیا، ہن نکلیا کم کاج واسطے۔ تے اس ٹائم ملتان شہر چوک کمہاراں جیہڑا نا موجود ہیگے آں۔ تے ایتھے سامنے میٹرو بس وی جنہاں دا سٹاپ ہوندا اے، ایتھے آ کے جیہڑا نا اینڈ ہوندا اے میٹرو بسز۔ تے ایہہ چوک کمہاراں ہیگا۔ تے اسی ہن نکلے آں اپنے کم کار واسطے، اوہ کراں گے کجھ، اک دو دفتراں جانا، اوہ جاواں گے تے باقی کم کراں گے تے دن بھر دی تہاڈے نال جیہڑی اے نا اوہ روٹین شیئر کراں گے۔ تے اس ٹائم بالکل چوک کمہاراں اتے میٹرو دا پل آ، اس سائیڈ تے میٹرو فارن ٹرین دیاں جیہڑیاں اوہ بساں جاندیاں نیں، نال دفتر بنیا ہویا ہیگا۔ تے ایہہ دیکھو بس جاندی پئی، آخری سٹاپ ہیگا، آخری سٹاپ تے آ دیکھو بساں کھڑیاں نیں، اوس توں بعد ایتھوں چلدیاں نیں۔ اگے میٹرو سٹیشن ہیگا، میں تہانوں دکھالدا۔ ایہہ اوہدا چھوٹا جنا دفتر ہیگا۔ ایتھوں تسیں جیہڑے پاسے وی جانا ہووے نا، چوک کمہاراں توں ایزیلی پورا ملتان جیہڑا تسیں گھم سکدے او۔ تے ایہہ دیکھو، ایدھرلے پاسے سٹیشن اے، ایتھوں اینڈ ہوندا تے فیر ایتھوں پورے ملتان چ میٹرو بس جیہڑی اے اوہ چلدی ہیگی آ۔ بالکل چوک کمہاراں دے کول جیہڑا سٹیشن ہیگا ماشاءاللہ۔ کو سٹیشن دے اتے بس لگی ہوئی اے تے ایتھوں ابتدا ہون لگی اے، فیر اگے تیکر جائے گی۔ پورا لاہور ایہنے گھمانا ہیگا۔ تے ایہہ اولیاء کرام دا شہر ہیگا ماشاءاللہ۔ ایہہ دیکھ، دیسی مرغیاں، ککڑ تے ایدھر کبوتر۔ تے اولیاء کرام دا شہر ہیگا، خوبصورت شہر اے۔ ملتانی سون حلوہ مشہور اے، بگ سٹی اے، انڈسٹریل سٹی اے تے اس واسطے کافی زیادہ مشہور اے، لہندے پنجاب پاکستان دا سٹی۔ لو جی، الحمدللہ نال اسیں دفتروں ہو کے، یعنی کہ کچہری جانا سی، اوتھوں ہو کے تھوڑا بہتا کم کرنا سی، اوہ کر لیا۔ کجھ رہندا اوہ وی کراں گے، باقی کم کر لیا ہیگا تے ہن جانا ہیگا۔ سامنے کچہریاں نیں ملتان دیاں، ایس سائیڈ تے تے ایس سائیڈ تے سامنے کچہریاں نیں تے اوتھوں ساڈا کم ہو گیا الحمدللہ نال۔ تے ہن اسیں تھوڑا جیہا ہور کم رہندا، اوہ کر کے فیر واپسی جاواں گے۔ تھک گئے روزے دی وجہ توں، جا کے نماز ظہر جیہڑی اے نا اوہ پڑھاں گے انشاءاللہ۔ لو جی، اج روزے دے نال جیہڑی اے نا بڑی مشقت کیتی اے۔ اپنا کم کاج کرن توں بعد اک سپیئر پارٹ the market سی دکاناں دی، اوتھے گئے ہیگے آں۔ اوتھوں جان توں بعد اک سپیئر پارٹ دا پتہ کرنا سی دوست دی گڈی دا، اوہ پتہ کیتا۔ تے اج سارا دن مشقت چ گزاریا۔ تے اسے دعا اور امید دے نال کہ جتھے رہو خوش رہو، آباد رہو۔ سانوں دیو اجازت، اللہ نگہبان۔